میرے کریم نبی لاجپال نبی فرما رہے نے لوگوں میں کچھ نہیں منگدا، اللہ دا قرآن اعلان کر رہی ہے صرف ایک چیز منگنا، میرے قریبیاں نال محبت کریا جے، قریبیاں نال پیار کریا جے، قریبیاں نال مودت رکھیا جے۔ حضرات گرامی، ایک ہندی ہے محبت اور ایک ہندی ہے مودت۔ محبت اور مودت دے اندر فرق ہے۔ قرآن فرما رہے ہے اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، کائنات دے لوگوں میرے قریبیاں دے نال محبت نہیں مودت رکھیا جے، مودت رکھیا جے، مودت رکھیا جے۔ ان مودت تے محبت دے اندر فرق کی یہ میں سادہ جیا ترجمہ کرنا چاہنا ہر بندے دی سمجھ اندر آئے۔ محبت ہوندی ہے ایک انسان نو دوسرے انسان نال محبت ہو جاوے، ایک چیز دی دوسری چیز نال محبت ہو جاوے، ایک جان دی دوسری جان نال محبت ہو جاوے۔ حضرات گہری تو گہری بھی محبت ہوئے، محبت ٹوٹ جائے بندہ زندہ رہ سکتا ہے، بندے دی موت واقعہ نہیں ہوئے، بندہ زندہ رہن دی سکت رکھے گا اگر محبت ٹوٹ جائے۔ لکھا انساناں ایک دوسرے دے نال محبت کرتے ہیں، کسے موڑ اور کسے مقام تے محبت ٹوٹ جاندی ہے، محبت ختم ہو جاندی ہے۔ حضرات خلا تے جدائی پیدا ہو جاندی ہے۔ انسان محبت تو بغیر زندہ رہ سکتا ہے، ایک انسان نو انسان دے نال محبت ہے، محبت ختم ہو گئی۔ حضرات گرامی بندہ زندہ رہ سکتا ہے لیکن ایک مودت، محبت اور مودت دا فرق دسنا چاہنا ہاں۔ حضرات گرامی مچھلی نو پانی دے نال محبت نہیں، مچھلی نو پانی دے نال مودت ہے۔ اگر مچھلی نو پانی دے اندروں باہر کڈ لو چند گھڑیاں تو بعد مچھلی مر جائے گی، مچھلی جڑی ہے حضرات دی جان ختم ہو جائے گی۔ پتہ چلیا کہ محبت تو بغیر بندہ زندہ رہ سکتا ہے لیکن مودت تو بغیر انسان زندہ نہیں رہ سکتا۔ رب کعبہ دی عزت دی قسم ہے، اللہ قرآن اندر ارشاد فرما رہا ہے کائنات دے لوگوں میری اہل بیت دے نال محبت نہ رکھیا جے، محبت تو بغیر تے بندہ زندہ رہ سکتا ہے، میری اہل بیت دے نال مودت رکھیا جے۔ اگر مودت نہ ہوئے گی تو پھر زندہ ہی نہیں رہ سکو گے، زندہ ہی نہیں رہ سکو گے اگر مودت نہیں ہوئے گی۔ اور اے نہیں کہ انسان مثلا کہے جی میں معاذ اللہ مودت نہیں رکھدا تے میں تے زندہ ماں۔ حضور دی حدیث سنو، حضور نے فرمایا او جڑا ذکر الہی تو دل خالی ہوئے او مردے دی طرح ہے، او چلدی پھر دی لاش ہے، نہ دیو دے نال کوئی سروکار میرے کریم پروردگار نو ہے، نہ دے نال کوئی سروکار میرے کریم نبی لاجپال نبی مدینے دے تاجدار نو ہے، او چلدی پھر دی ایک لاش ہے۔ حضرات دا کسے نو کوئی فائدہ نہیں، او بس اپنی حد تک زندگی دے لمحات گزار رہا ہے۔ کائنات دے لوگوں اللہ دا قرآن اعلان کر رہا ہے میری اہل بیت طہار دے نال حضور فرمانے نے مودت رکھیا جے۔ اگر مودت ختم ہو جائے گی تسی مر جاؤ گے، مر جاؤ گے، زندگی ختم ہو جائے گی۔ حضرات گرامی چلو آج میں محبت اہل بیت طہار دا ذکر کرنا، ذرا توجہ نہ سنیا جی۔ حضور علیہ السلام دے غلاموں صحابہ نے عرض کی تھی لاجپالا مدینے دے تاجدارا جنہاں نال اللہ مودت دا حکم دے رہے ہیں او کیڑیاں کیڑیاں شخصیات نے، کیڑیاں کیڑیاں ہستیاں نے۔ حضور علیہ السلام نے فرمایا میری بیٹی سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا ہے، سیدہ زہرا پاک دا نا ہے تے ادب نال کیا کرو سبحان اللہ۔ حضور دی جان نے، حضور دے جسم دا حصہ نے سیدہ زہرا پاک۔ اور میرے کریم نبی لاجپال نبی دی حدیث ہے جدو سیدہ زہرا پاک حضور دی بارگاہ دے اندر آندیاں رہیاں نے میرے نبی اٹھ کے استقبال کر دے رہے نے، اپنی کملی مبارک نو بچھا چھڑ دے رہے نے۔
اور حضور علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دے پیشانی تے بوسا لیندے رہے نے اور کائنات دے لوگاں نوں دسدے رہے نے کائنات دے لوگو اگر سب تو زیادہ کائنات دے اندر کسے نال مینوں پیار ہے تے مینوں اپنی لخت جگر فاطمہ تو زہرا نال پیار ہے پیشانی تے بوسا لیندے رہے نے حضور اور حضور اٹھ کے کھڑے ہو جاندے رہے نے اپنی بیٹی دے استقبال واسطے او حضرات گرامی حضور نے فرمایا میری اہل بیت طہار دے اندروں سیدہ زہرا پاک نے مولا علی مولا مشکل کشا نے میرا بیٹا حسن تے حسین نے کائنات دے لوگو میں نہ چار ہستیاں دے نال حضور فرماندے نے پیار کرنا ماں اور تسی بھی پیار کریا جے اور لوگوں سن لو جڑا جڑا اینا چار نفوس قدسیہ دے نال پیار کرتا ہوئے گا میرا رب بھی او دے نال پیار کرے گا رب بھی او دے نال کی کرے گا جڑا حضور دی آل نال پیار کرے گا رب او دے نال پیار کرے گا انج کہہ لو سادے لفظاں دے اندر رب او دے تے راضی ہو جائے گا انسان نماز پڑھتا ہے کہ رب راضی ہو جاوے زکوٰۃ ادا کرتا ہے رب راضی ہو جاوے روزہ رکھتا ہے رب راضی ہو جاوے حضرات سخاوت کرتا ہے رب راضی ہو جاوے تہجد پڑھتا ہے رب راضی ہو جاوے شراب کے چاشت پڑھتا ہے رب راضی ہو جاوے قرآن پڑھتا ہے رب راضی ہو جاوے ساری ساری رات سجدیاں دے اندر گزارتا ہے رب راضی ہو جاوے رب کائنات تے فرما رہے ہیں میرے محبوب دی آل نال پیار کریا جے پھر میں رب تواڈے تے راضی راضی ہاں پھر میں رب تواڈے تے راضی راضی ہاں پھر تانوں لوڑ نہیں پوے مینوں راضی کرن دی میں رب تواڈے تے راضی ہو جاواں گا جدے تے میرا محبوب راضی ہو جاوے میں رب بھی اودے تے راضی ہو جانا وا تے حضور فرما رہے ہیں میں اہل بیت طہار نال محبت کرنا وا چار نفوس قدسیہ جنہاں چوں سیدہ زہرا پاک حضور نے فرمایا فاطمہ تو بضعۃ منی فاطمہ میری جگر دا ٹکڑا ہے وروحی و قلبی فاطمہ میری روح بھی ہے میرا قلب بھی ہے اور حضرات سیدہ زہرا پاک کا کیڑا کیڑا مقام بیان کراں پل صراط تو جس ویلے سیدہ زہرا پاک کا گزر ہون لگے گا حدیث کے اندر آندا ہے حضرات گرامی سیدہ زہرا پاک جس ویلے گزرن لگن گیاں رب کائنات فرمائے گا فرشتیو اے نبیو اے ولیو اے کتبو اے میرے فرشتیو جی مولا فرمایا اج اپنی نظراں جھکا لو اج اپنی نظراں نیویاں کر لو نظراں جھکا لو مولا بڑے بڑے نبی گزرے نبیاں دیاں ماواں گزریاں نبیاں دیاں بیٹیاں گزریاں تے تو اے حکم نہیں فرمایا نظراں جھکا لو فرمایا او ہو نبیاں دیاں بیٹیاں سن اے مدینے والے میرے محبوب دی بیٹی دا گزر ہو رہا جب اپنی نظراں جھکا لو ہور نبیاں دیاں بیویاں سن اج شیر خدا دی بیوی جا رہی ہے او ہور لوکاں دیاں ماواں سن اے حسنین کریمین دی ماں جا رہی ہے حضرات گرامی جنہاں دا ایک وال دوپٹے چوں باہر رہ جاوے سورج ہی نہیں چڑھدا ایک دوپٹے دا وال باہر رہ جاوے سورج حیا کردا ہے حضرات اس زہرا پاک دا اپنا کی مقام ہوے گا فرمایا علی پاک نال محبت کریا جی کون علی حضور نے فرمایا لوگو علی دا ذکر بھی عبادت ہے علی دا چہرہ تکنا بھی عبادت ہے میں اہل بیت طہار کا ذکر سنانا چاہنا ہوں ذرا محبت رسول اور محبت اہل بیت رسول سنا رہے ہیں فرمایا علی دا چہرہ تکنا بھی عبادت ہے میرا موضوع نہیں میرا موضوع محبت اہل بیت طہار ہے لیکن چار نفوس قدسیہ دی ایک ایک شان بیان کر رہے ہیں فرمایا علی دا چہرہ تکنا بھی عبادت ہے علی دا ذکر کرنا بھی عبادت ہے یا علی نعرہ حیدری ماریے نا تو پھر شیراں والی آواز ہونی چاہیے یا مومن ہوندا ہے علی دا نام سنے تے چہرہ کھل جائے مسکراہٹ تے آئے نا چہرے دے یار تے جے بندہ انج بجا چہرہ بہ رہے چپ کر کے بہ رہے علی دے نام تے بھی جے نعرہ نہیں مارنا تے 10 پھر کدے نام تے نعرہ مارنا ہی ہے
یا پھر عبادت کر لینے نگر نگر گلی گلی علی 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 بازو چکے نگر نگر گلی گلی علی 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 نگر نگر گلی گلی علی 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 حضرات گرامی سنو، فرمایا نفوس قدسیہ چوں میرا بیٹا حسین بھی میری اہل بیت ہے۔ کون؟ سید حسین پاک۔ حضرات ایک دن حضور علیہ السلام بچے کھیل رہے، میرے اور تواڈے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ایک بچے نو نا اپنے وال بلا کے کدی سینے پہ لاندے نے، کدی بچے دی پیشانی پہ چمدے نے۔ اچھی بولو یار، اچھی بولو۔ حضور انج کر کے نا انج بچے نو پھڑ کے سینے سمجھے نہیں یار تسی۔ حضور کدی بچے دی پیشانی پہ چمدے نے، کدی بچے دے ہاتھ پہ چمدے نے۔ کتاب میرے سامنے، حوالہ میرے کل موجود ہے۔ اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے تے تواڈے کریم نبی لجپال نبی مدینے دے تاجدار آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بچیاں جو اس بچے نو بلا کے کریم نبی لجپال نبی پیار کر رہے نے، کدی پیشانی چمرے نے، کدی حضرات دے ہاتھ چمرے نے، کدی سینے لا رہے نے۔ عرض کر دینے سیابا سونیاں کملے والے بدو ہاتھ مکھڑے والے واللیل دیاں زلفاں والے اے بچے نو چم کیوں رہے ہو، پیار کیوں پہ کر دے ہو، محبت کیوں پہ کر دے ہو؟ کائنات لوگو کریم نبی لجپال نبی مدینے دے تاجدار آقا سرکار نے فرمایا صحابہ جڑا میرے حسین نال پیار کردہ، میرے حسین نال محبت کردہ ہے، ایک دن میں ویکھیا میرا حسین بیٹا جا رہا، جتھے جتھے حسین دے قدمین لگ رہے نے، رب کعبہ دی عزت دی قسم اسے جگہ تے بوسے پیا کردہ ہے، نالے حسنین کریمین تے میرے بیٹے حسین دے قدمہ والی جگہ تو ایسی صحابہ مٹی چک کے اپنیاں اکھاں دا سرما پیا بناندا ہے، مٹی چک کے اپنیاں اکھاں دا سرما بنا رہا، کدی پیشانی تے مل رہا ہے، کدی رخساراں تے مل رہا، میرے بیٹے حسین نال پیار کردا ہے۔ کائنات دے لوگوں پتا چلیا جڑا حسین نال پیار کرے گا میرے آقا دے نال پیار فرما، جڑا سید حسین نال پیار کرے گا میرے آقا دے نال پیار فرمان گے، اور جدے نال میرے آقا پیار فرمان گے او دے نال پھر میرا رب پیار فرمائے گا۔
حضرات اگے سنو، امام حسن پاک رضی اللہ تعالی عنہ وعلیہم السلام، کون امام حسن اور حسین؟ حضور نے فرمایا لوگو جدو مینو جنت دی خوشبو سنگن دا دل کردا ہے میں کدی حسن نو سنگ لینا کدی حسین نو سنگ لینا، انج سمجھ لو جنت دی خوشبو سنگ لینا، جنت دی خوشبو سنگ لینا۔ حضرات حضور نے فرمایا میں انہاں نفوس قدسیہ دے نال پیار کرنا، صحابہ تسی بھی پیار کرے ہو، ٹھیک ہے سونا۔ سرکار نے فرمایا سن لو جڑا جڑا انہاں نال پیار کرے گا او دے نال میرا رب بھی پیار فرمائے گا۔ او دے نال کون پیار فرمائے گا؟ رب بھی پیار فرمائے گا۔ یا پھر اسے کیوں نہ کہیے اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ۔ نانا محرم الحرام دے ایام تے پہلا جمعہ، اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اس میں حسنین ہے فاطمہ ہے، اس میں مولا علی مشکل کشا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ۔ سارے نہیں پڑھ رہے، مل کے پڑھو، اللہ اللہ نبی کا۔ ایک گل سن لو، ہو سکتا ہے پھر تہاڈا ذوق بن جاوے ذرا مل کے پڑھن دا۔ حضرت مجدد پاک اپنے مکتوبات لکھ دے نے جڑا بندہ ایک واری صرف اللہ کہندا نا، ایک واری اللہ، جس ویلے او دی تاثیر اندر جاندی ہے نا، اللہ اسی ویلے سارے گناہاں نو باہر کڈ چھڑدا ہے، سارے گناہ معاف ہو جاندے نے۔ بندہ جس ویلے ایک واری کہ اللہ، تے ہن ہے موڈ اللہ اللہ کہن دا، جدہ جدہ موڈ ذرا مل کے کہو سبحان اللہ، تے مل کے کہہ لو اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ۔ واہ واہ خوش رکھے اللہ، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اس میں حسنین ہے فاطمہ ہے، اس میں مولا علی مشکل کشا ہے، ذرا گونج پڑے اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا یہ گھرانہ وراء الورا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ۔ میں کیوں بار بار پڑھ رہا، نالے گناہ معاف ہو رہے ہیں، نالے رب راضی ہو رہے ہیں۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اس میں حسنین ہے، سیدہ فاطمہ ہے، اس میں مولا علی مشکل کشا ہے،
سینہ چوڑا کر کے اللہ اللہ نبی، اگے والے بندے فرنٹ سیٹ والے تے جا کے بہندے نے اللہ اللہ نبی کا یہ گھرانہ ورا الورا ہے، اس میں حسنین ہے، سیدہ فاطمہ ہے، اس میں مولا علی مشکل کشا ہے، اللہ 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 خوش رکھے جی۔ سنو حضرات ہن حضور دیاں حدیثاں، اچھی بول سکتے ذرا سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وسلم دی حدیث دے متعلق امام مالک فرماندے نے جڑا بندہ محبت نال حضور دی حدیث سن لوے نا، محبت نال حضور دی حدیث سن لوے، میرے کریم نبی لاجپال نبی دی زندگی چ ضرور ایک مرتبہ نو زیارت نصیب ہوندی ہے۔ امام مالک دا قول ہے جڑا محبت نال حدیث رسول سن لوے، تو میں ایک حدیث نہیں میں کئی حدیثاں تلاوت کرنی نے اہل بیت اطہار دی شان اندر، اچھی بولو ذرا سبحان اللہ۔ ٹائم وال بھی ایک میری نظر جاندی ہے، ایک واری تواڈے کھلے چہریاں وال نظر جاندی ہے، میں کہنا ٹائم نو ویکھاں کہ تواڈے کھلے چہرے ویکھاں، تے دل ہی کردا ہے ٹائم نو بھی ویکھی جا تے کھلے چہرے بھی ویکھی جا تے شان اہل بیت بھی بیان کری جا۔ آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میرے تے تواڈے کریم نبی لاجپال نبی مدینے دے تاجدار آقا، آپ نے فرمایا وَأَنَا تَارِكُمْ فِيكُمُ الثَّقَلَيْنِ أَوَّلُهُمَا كِتَابُ اللَّهِ فِيهِ النُّورُ وَالْهُدَى فَخُذُوا بِكِتَابِ اللَّهِ وَاسْتَمْسِكُوا بِهِ وَقَالَ أَهْلُ بَيْتِي أُذَكِّرُ اللَّهَ فِي أَهْلِ بَيْتِهِ وَقَالَ سِلَاسًا، میرے اور تواڈے کریم نبی لاجپال نبی مدینے دے تاجدار آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ دو چیزاں چھڑ کے جا رہا وا، اور ہلکیاں پھلکیاں نہیں ثقلین باریاں چیزاں چھڑ کے جا رہا، وزنی چیزاں چھڑ کے جا رہا وا، سونیاں کملے والے کیڑی کیڑی چیز چھڑ کے جا رہے ہو؟ فرمایا انا کتاب انا تارکم فیکم الثقلین، دو وزنی چیزاں چھڑ کے جا رہا وا، اولہما کتاب اللہ، پہلی اللہ دا قرآن چھڑ کے جا رہا، کتاب اللہ چھڑ کے جا رہا وا، فیہ النور والہدی، جڑی نور بھی دے ہدایت بن کے آئی ہے، نورانی دے ہدایت بن کے آئی ہے کائنات دے لوگوں۔ فرمایا جڑا اللہ دی کتاب نو مضبوطی دے نال پکڑ لوے گا، رب کعبہ دی عزت دی قسم قیامت آ سکدی ہے، بندہ گمراہ نہیں ہو سکدا۔ سونیاں کملی والی دوسری چیز کیڑی چھڑ کے جا رہے ہو؟ فرمایا وقال اہل بیت، اپنی اہل بیت چھڑ کے جا رہا وا، اپنے گھر والے چھڑ کے جا رہا، اہل بیت اطہار چھڑ کے جا رہا وا، کائنات دے لوکو جڑا اہل بیت اطہار دا دامن پھڑ لوے گا، قیامت آ سکدی ہے، او بھی کبھی گمراہ نہیں ہوئے گا۔ ایک قرآن چھڑ کے جا رہا وا، دوسری اہل بیت چھڑ کے جا رہا۔ اگلی حدیث سنیا جے کریم نبی لاجپال نبی نے فرمایا دو چیزاں چھڑ کے جا رہے، کریم نبی دے غلاموں، حضور نے فرمایا دوویں جڑیاں نے حوض کوثر تے آن ملن گیاں، حوض کوثر تے آ جان گیاں، میرے کول حوض کوثر تے آن گیاں، جڑا جڑا میرا غلام آئے گا عرض کرن گیاں یا رسول اللہ کملی والے مدینے دیا تاجدارا، اے او تیرا غلام جڑا قرآن نال محبت کردا رہیا اے او تیرا غلام جڑا اہل بیت نال محبت کردا
نظارے آئے حضرات ایک پاسے قرآن ہوئے گا دوسرے پاسے نبی دی اہل بیت ہوئے گی او مولوی اج سن لیا میں تھنو دسنا چاہنا تو کہنے نہیں صرف قرآن پڑھیے تے بخشش ہوئے گی صرف نمازاں بخشش ہوئے گی میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ ایک پاسے قرآن ہوئے گا ایک پاسے میری اہل بیت ہار ہون گے جدی سفارش کر دے جان گے میں اودی بخشش فرماندا جاگا انہوں ہوئے کوثر پلاندا جاگا کوثر دے جام پلاندا جاگا جدے بارے دے اندر اچھیاں دوائیاں ملن گیاں آؤ حضرات کریم نبی لاجپال نبی نے فرمایا مضبوطی دے نال تھم لیا جے کدی گمراہ نہیں ہوگے اگلی حدیث سنیا جے کریم نبی لاجپال نبی نے فرمایا النجوم امان لأہل السماء فإذا ذهبت النجوم ذهب أهل السماء وأهل بيت امان لأهل الأرض فإذا ذهب أهل بيت ذهب أهل الأرض حضور فرما رہے نے لوگوں سن لیا جے جی سونے کملی والے کی فرمانا چاہتے ہو حضور نے فرمایا ستارے سمان والیاں دے واسطے مان نے النجوم امان فی السماء حضور نے فرمایا سمان والیاں دا امن ستارے نے اچھی بولو اور اچھی بولو ذرا حضور فرما رہے نے آسمان والیاں دے واسطے النجوم امان لأہل السماء آسمان والیاں دے واسطے امن تے سلام کی ستارے نے وَإِذَا ذَهَبَتِ النُّجُومُ ذَهَبَ أَهْلُ السَّمَاءِ جس ویلے ستارے چھپ جان گے ستارے چلے جان گے ستارے جڑے نے ختم ہو جان گے کائنات کے لوگوں آسمان والے بھی ختم ہو جان گے آسمان والے بھی حضرات انہاں واسطے سلامتی دی باز کوئی چیز نہیں رہے گی ایسے طرح میرے نبی فرما رہے نے واہل بیت امان لأہل الارض کائنات کے لوگوں میری اہل بیت مثال کیے میری اہل بیت زمین والیاں دے واسطے امن دی گارنٹی لوگوں کریم نبی لاجپال نبی فرما رہے ہیں اے کائنات کے لوگوں زمین والوں کے لیے امن و سلامتی میری اہل بیت اطہار سے ہے جب میری اہل بیت اطہار ختم ہو جائے گی دنیا میں نہیں رہے گی دنیا بھی باقی نہیں رہ سکتی پتا چلیا جدو اہل بیت اطہار ختم ہو جائے گی دنیا تو چلی جائے گی قیامت آ جائے گی کی آ جائے گی اچھی تے بولو تو آڈے تے نہیں ہونے آن لگی اچھی تے بولو سبحان اللہ یار حضور نے فرمایا جب میری اہل بیت اطہار چلے جائیں گے پھر زمین کا امن اور سلامتی ختم ہو جائے گی حضرات اس حدیث سے پتا چلا کہ جب تک میرے کریم نبی کی یاد سے ایک شخصیت بھی باقی ہے ایک بچہ بھی باقی ہے اس زمین پہ کبھی قیامت نہیں آ سکتی ہمیشہ امن اور سلامتی رہے گی حضور کی آل کی وجہ سے یہ ساری سلامتیاں ہیں یہ سارے امن ہیں یہ ساری بہاریں حضور کی آل کی وجہ سے اچھی بولو یار اچھی بولو میں کیڑی گال سنا ماں وقت اجازت نہیں دے رہا اگلی حدیث سنو جلدی دنال حضور علیہ السلام دے غلاموں چوتھی حدیث لگا پڑھندرہ مہربانی فرمایا جی اچھی بولو سبحان اللہ حضور علیہ السلام دے غلام نور الابصار اصاف الراغبین جامع صغیر نزہت المجالت تفسیر کبیر 4-5 کتاباں دے حوالے حدیثاں موجود نے اچھی بولو ذرا سبحان اللہ
مینو کل ایک فیس بک تے بندہ مل گیا، میں شان علی بیان پہ کراں تو فیس بک تے میرا کلپ پہ چلدا سی، بار بار مینو جناب تھلے کمنٹس کرے کہندے جی ایدا کوئی حوالہ، ایدا کوئی حوالہ، ایدا کوئی حوالہ۔ میں کہ مولوی جی داڑھی گٹھ لمبی رکھی جے تانوں پتہ ہی نہیں کہ علی دی شان کی ہے۔ کہندے جی میں پورا درس نظامی کیتا ہے۔ میں کہ چولے پتہ نہیں کتے مدرسے دے پیچھے بیٹھ کے درس نظامی کر لے آئی ہے؟ نہیں جی میں پورا درس نظامی کیتا ہے۔ تسی دسو علی دا مقام ہے؟ میں کہیا خدا دی عزت دی قسم ہے تے مقام ہی کوئی نہیں۔ علی دا مقام تے خود محبوب خدا بیان کر رہے نے، علی دا مقام تے خود میرے کائنات دے والی مولا ساری کائنات دا خالق پروردگار کر رہا ہے۔ علی دا مقام، علی پاک دی شاناں۔ چول نہ بنو بندے تے پتر بن جاؤ، نجات ہونی جے تے اہل بیت طہار دی وجہ نال ہونی جے، مولا علی دا دامن پھڑ کے ہونی جے، سیدہ زہرا پاک دے قدماں نال چمٹ کے ہونی جے۔ ایسے واسطے جیسا دی نے کیا الہی بہکے پنی فاطمہ، الہی بہکے پنی فاطمہ کے پر کو لے ایمان کنم خاتمہ، اگر دا وطم رد کنی ور قبول، اگر دا وطم درد رد کنی ور قبول، منو دا استدامان آلے رسول، منو دا استدامان آلے رسول، منو دا استدامان آلے رسول۔ شیخ سعدی فرما رہے ہیں، فارسی دا شعر ہے جدا ترجمہ کیے، مولا مینو فاطمہ دے بچیاں دا صدقہ بخش دویں، فاطمہ تو زہرا دے بچیاں دا صدقہ بخش دویں، اور اگر تو پھر میری دعا نو رد کر دیتا، اگر دعوتم رد کنی ور قبول، میری دعا نو قبول نہ کیتا، منو دستو دامانے آلے رسول، مولا پھر میں آلے رسول دا دامن پھڑ کے آ جاواں گا، پھر دسی کہ میں دعا قبول نہیں تو کردا۔ اچھی تے بولو یار، اچھی تے بولو، اچھی تے بولو۔ میں جلدی دینا ترنم چھڑ کے حدیثاں پڑھنا چاہنا، اچھی بولے آج ذرا سبحان اللہ، کیونکہ انہیں اجازت نہیں۔ میں آج میرے بھائی عثمان صاحب دا جڑا ایک کلام انہوں نے مینوں حکم کیتا پڑھن دا، میں دے 2 شعر پڑھنے نے، ظہوری صاحب دا کلام ہے اور ایک شعر خدا دی قسمیں میرا دل کردہ کدی او کلام اسی حسن رضوی صاحب تشریف لے آئے نے، انہاں کو سناں گے انشاءاللہ۔ میں آج پڑھ لواں گا، چلو میرے کو تے نہ سوز ہے، نہ گداز ہے، نہ آواز ہے، نہ مینوں پڑھن دا ٹانگے، نہ والے، نہ طریقہ، نہ سلیقہ، صرف دعا ہی کر دیے کہ مولا اہل بیت طہار دا صدقہ جو بیان کریے قبول فرما لیں، گندیاں مندیاں تیرے تے بندیاں بندہ سمجھ کے قبول فرما لیں، تیرا جانا کچھ نہیں غریباں دا کام بن جائے گا۔ اور میرے پہ تیرے کریم نبی لاجپال نبی مدینے دے تاجدار آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی حدیث سنیا جے کریم نبی لاجپال نبی آپ نے فرمایا وَمَن مَّاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَّاتَ شَهِيدًا وَمَن مَّاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَّاتَ مَغْفُورًا لَهُ أَلَا وَمَن مَّاتَ عَلَىٰ حُبِّ مُحَمَّدٍ وَيُفْتَحُ فِي قَبْرِهِ بَابَانِ مِنَ الْجَنَّةِ أَلَا مَن مَّاتَ عَلَىٰ حُبِّهِ آل محمد بشر ملک الموت بالجنہ ثم منکر و نکیر الا ومن مات علی حب آل محمد یضاف الى الجنہ کما تضف العروس الى بیت زوجها علی ومن مات علی حب آل محمد ماتت طائبا علی ومن مات علی حب آل محمد جعل اللہ زوار قبرہ والملائکۃ الرحمن ومن مات علی حب آل محمد مات علی السنۃ والجماعت والسنۃ والجماعت ومن مات علی حب آل محمد لم یشمع او کائنات
आलम कायनात दे लोगों मेरे ते तुहाडे करीम नबी लजपाल नबी ने फरमाया जड़िया अहले बैत तहार की मोहब्बत लैके जाएगा, अहले तहार का प्यार लैके जाएगा, अल्लाह शहादत की मौत देगा। अहले बैत तहार की मोहब्बत लैके जाएगा, अल्लाह गुनाह माफ फरमा देगा। जड़ा अहले तहार की मोहब्बत के अंदर मरेगा युफ्ताहु फी कब्र बाबान मिनल जन्नत, रब्बे काबा दी सदी कसम जन्नत के अंदर ओदे वास्ते मेरा रब दो दरवाजे खोल दवे। जड़ा बंदा ले रसूल की मोहब्बत लैके जाएगा दो दरवाजे जन्नत के अंदर खुल जाएंगे। व मम्मा ताला हुब्बे आले मोहम्मद हजूर के गुलाम मेरे ते तुहाडे करीम नबी लजपाल नबी ने फरमाया कायनात के लोगों इंज सज के फब के जाएगा जिवें पहली रात की दुल्हन सजा के फबा के लैके जाया जाता है। अल्लाह दे नूरी फरिश्ते सजा के फबा के अहले बैती तहार नाल मोहब्बत करने वाले नु जन्नत लैके चले जाणगे, जन्नत लैके चले जाणगे। और फरमाया मरन तो पहला जड़ा अहले बैत तहार नाल मोहब्बत करेगा नु अल्लाह तौबा दी तौफीक अता फरमाएगा। हजरात बहुत सारियां हदीसां ने लेकिन टाइम क्योंकि इजाजत नहीं दे रहा, मैं इंशाअल्लाह अज़ीज़ फिर किसी मौके ते मैं ला समरात मोहब्बत अहले बैत दे दसने सन कि अहले बैत तहार नाल मोहब्बत करिए ते अल्लाह अजर की अता फरमांदा है। इंशाअल्लाह फिर किसी मौके ते मरज करांगा क्योंकि टाइम काफ़ी हो चुका है। तुसी दूर दराज का सफ़र करके आंदे हो, मोहब्बत लैके आंदे हो। अल्लाह करीम तुहाडी मोहब्बत नू सलामत ता क़यामत रखे और अल्लाह तुहानू दिन दोगनी रात चौगनी तरक्कियां ता फरमाए। एक बारी दुरूद शरीफ पढ़ लो, मैं इंशाअल्लाह दो शेर पढ़ांगा क्योंकि एक एक शेर दा मुल नहीं असी पा सकते। हजरात गिरामी शेर ही हजूर दे ज़हूरी साहब ने शान दे अंदाज अंदर लिखे ने। एक एक शेर सुनोगे हजरात ईमान ताज़ा हो जाएगा। दुरूद पढ़ो, अस्सलातु वस्सलाम। सोना बोले ते बनन सपारे, ओ सोना बोले ते बनन सपारे, मेरे आका दी गुफ्तार वेखो। गुफ्तार मैंने हुंदा बोल चाल। एक एक शेर नू समझ के सुनिया जे मान ताज़ा ना होए तो फिर मेरे गिरेबान तू फड़ लिया जी। ओ सोना बोले ते बनन सपारे, मेरे आका दी गुफ्तार वेखो। वैरियां ने भी तारीफ कीती, वैरियां ने भी तारीफ कीती, कमली वाले दा किरदार वेखो। सोना बोले ते बनन सिपारे, मेरे आका दी गुफ्तार वेखो। मेरे आका दी मस्ती अखियां तुवारा सितारे, चनवी उंगली दे मन दा इशारे,
مسکرائے تے چانن کھلارے مسکرائے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو سوچ سوچا نے اپنی گوائی پر نہ ہوئی کسے دی رسائی بیت سدرا تو جبریل آکھے میرے آقا دی رفتار ویکھو سونا بولے تے بنن سپارے لو جی جن نے اے شیر تے مینوں داد سبحان اللہ دی نہ دیتی میں یقین جانو سمجھا گا نو حضور نال پیار ہی نہیں میں سچی بات عرض کر رہی ہوں داد دین تے مجبور ہو جاؤ گے بے زباناں نو کلمہ پڑھاوے نو کلمہ پڑھاوے اچھے سرنی میں آدے کراوے اچھے سرنی میں آدے کراوے گور کالے ہاں گور کالے نو برابر بٹھاوے سمجھے نہیں یار گور کالے نو برابر بٹھاوے ہاں بے زبانہ نو کلمہ پڑھاوے اچھے سرنی میں آدے کراوے گور کالے نو برابر بٹھاوے شاہ بطحا دا دربار ویکھو گور کالے نو برابر بٹھاوے شاہ بطحا دا دربار ویکھو سونا بولے تے بنن سپارے سونا بولے حسن رضوی صاحب میں تہاڈی داد لینا چاہنا میں تہاڈے کول اگلے جمعے اے نعت تہاڈے کول سننی ہے میرے کولوں سوچ نہیں لیکن چلو جو بھی بیان تے کر ہی رہے ہیں اچھی بولو ذرا حضوری صاحب نے ان مقطع جڑا لکھیا توجہ نال اللہ اکبر درود شریف پڑھو صلاۃ و سلام ویکھ تو پھر کہ دنیا بھی ساری دل دی حسرت نہ ہوے گی پورے ویکھ لے پھر کہ دنیا بھی ساری ہرونی صاحب نے ایک جملہ دیتا ہے وہ سنیا جے کملی والے دے فیض نجارے ویکھ لے تو پھر کے دنیا بھی
قسمت نہ ہوے گی پورے مہر گوگا جی تہاڈی نظر چنگی قسمت جو ہوے ظہورے چنگی قسمت جو ہوے ظہورے سارے واسطے چنگی قسمت جو ہوے ظہورے بٹ صاحب ہر ویلے دعا کرتے ہو سنیا جے چنگی قسمت جو ہوے ظہورے سبز گنبد دے مینار ویکھا چنگی قسمت جو ہوے ظہورے سبز گنبد دے مینار ویکھا کہہ لو سونا بولے تے بنین سپارے سونا بولے سپارے میرے آقا دے گفتار ویکھو اللہ کریم میری تواڈی حاضری نو قبول اور منظور فرمائے انشاءاللہ آئندہ جمعۃ المبارک تے مدینہ شریف تو امام علی مقام امام حسین پاک دی روانگی اور ایک شہادت دا انشاءاللہ ذکر ہوئے گا دعا کرو اللہ حاضری نو قبول فرما کے میرے تواڈے گناہاں نو معاف فرمائے آمین ثم